بطول دے لال دے بال پیاسے بیٹھن تو پہلے پانی میٹ دیتا ہے پیر بھائی گھوڑے دی رسی پکڑیے ایویں جناب من پانی تو نیتے گھوڑا پانی نو منہ نہیں لیندا علی دے پتر نے ایویں گردن تے ہاتھ رکھے آکھے شیر خدا دا پترا ایویں تلے کیتے منہ تے تو دا پی آکھو گھوڑے دا اکھی تک منہ پانی دے وچ ڈب گئے رو پے مولا زبان دے نیا علی دے بچڑے نال علاما اللہ نے بلوائے گھوڑا بولتے آدے غازی میں کوئی بے وفاری دے بے وفا دی سواری تے نہیں میں تصادر تجھے جند دے دے سا اللہ واسطے توجہ میرے کو وضاحت نال شہادت دا ٹائم نہیں غازی ایویں جناب من مشک چاہتی ہے بہر ٹریا ہے ایک ظالم ہے آتے بازو سجا قلم کیتا ہے ایویں غازی عباس لکھے آدے مولا حسین اے اصغر دے نا دی وے لئی میں اے تو تلوار ماری ہے میرے پیانے غازی عباس آدے سیئے اکبر دے نا دی وے لئی ظالم نے تیر مارے مشک پانی پھٹ گئے جنر پانی بھی بیٹ گئے خیمے دا مو کر کے عباس آدے سکینہ ہڑ قسمت کو آکھی چاچے پوری پوری وفا کی دیئے المختصر میرا پیر حسین آئے غازی عباس دے گھوڑے دے نال سواری لائیے میرے پیر حسین فرمایا غازی جی میرا سردار فرمائے نے آ جا میں محمد دے لال دی جھولی دے اندر حج صاحب کو کیرا ویلا ہو سی کربلا دی تتی ریت ہے حسین جھولی وچائی بیٹھے سبحان اللہ غازی عباس نے لاش کو جھولی وچ رکھی بیٹھے غازی دی داڑھی کو ہاتھ لیندا ہے پیار کیتا ہے متھا چومے غازی کو شاید لوڑ ہے سبحان اللہ لوڑ ہے ہی لوڑ آتے ہی آپ کو جہی کا لوڑ ہے اپنے ہاتھ نال پیر بھائی میرے اکھاں وچوں خون تے ریت صاف کر چا فرمایا غازی این دی کیا وجہ این میر لڑنگ پائے گئے لادے سہی آخری وقت دیکھنا چاہندا ہم جو نوکر دی لاش تے سردار کیوں نہیں مٹی دی کنگ تو بن آل محمد دا غلام بن درد رکھ ایویں جھولی دے اندر سارے پتہ نہیں کیویں میرے پیر حسین صبر کیتے حاجی صاحب عاشقا دے حاصل شبیر دی جھولی وچ تے کیتی غازی ویر بگالے میری میت نہ نینی خیمے وچ متا پانی منگن میری مشک پانی تو خالی ہے بن دینا کیڑا حالے جے پھر سکدی کر دفنی تھا ہی میرا آخری یار سوال مسلمانوں میرے پیر پیر غازی عباس کو حسین نے کندھے تے چایا ہے خیمے وچ گھن گئے لاش رکھیے معصوما نے کاسا چاہتے نے پانی دے برتن چاہتے نے ایویں سامنے آئے آتے آدن بابا حسین میرا چاچا پانی گھننا ہے پانی گھننا ہے حسین نے دیتے فرمائے نے سکینہ اپنے بھرا بچا گی دنی میرا بھرا کو اپنا اکبر بچا گی دائی اپنے معصوم بچا گی دائی جی میں تے کو بھرا پیارے میں حسین کو بھرا ہی میں پیارا اللہ واسطے ہاتھ جوڑ کے آدھا پیر بھائیو اللہ واسطے زندگی دا پتہ کہیں نہیں میں تو تبلیغ کی تیر نماز دی روزے دی
قرآن دی تلاوت دی آل محمد دا غلام بنن دی محمد دے صحابہ دے غلام بنن دی اللہ واسطے مہربانی کرو ہنا دا پیار دل وچ رکھو میرا ایمان ہے نبی دا فرمان ہے مما تعالی حب آل محمد مات شہیدا جاگدے بیٹھے ہو سبحان اللہ رسول دی حدیث ہے نہ ہوے ہاتھ تہاڈا گریبان میرا میرا رسول فرمیندے مما تعالی حب آل محمد مات شہیدا جڑا آل محمد دی محبت دل وچ رکھ کے فوت تھی گئے او شہید دا رتبہ پا دے سبحان اللہ تو عزیزان محترم اے جیاں سماہے دلہ دے میں پڑھ دا رہا